صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا صاحب الجود والوقار وعلى آلك وأصحابك يا سيدي يا حكيم قلوب المؤمنين اللہ جل شانہ عما نواله وعظم برهانه وأعظم شأنه بحمد ثناء امام الانبیاء حبیب کبریا صدرت راہی رب کائنات کا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر حامی بے کسان غمگسار جہاں سیدی سرورا احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہدیہ و سلام پیش کرنے کے بعد واحد خالق لم یزل بارگاہ صلی اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ ہر غلطی خطا نفس شیطان کی شر کو دائمی بنا عطا فرمائے کافی فکر دانش نہایت ہی وقار صالحین و خوشب اللہ رب العالمین دی ذات پاک کا کروڑا مرتبہ شکر ہے اس وحدہ لا شریک مولا مبارک عظیم گھڑیاں کے اندر سب اپنے پاک عالم کی حاضری کی سعادت اج دے خطبہ جماعت مبارک کا پروار جس دے گفتگو کریں گے اس کا عنوان ہے شہادت سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام اور تحریک سبائیت کا کردار واحد خالق لم یزل بارگاہ صلی اللہ رب العالمین حق بولنے حق عمل کرنے اور سارے حق کے مننے کی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، داماد رسول جانشین رسول امیر المؤمنین و امام المتقین حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا واقعہ 18 ذی الحج جمعے دے دن نماز جمعہ تو بعد وقوع پذیر ہویا اور دوران شہادت آپ اللہ دے قرآن دی تلاوت فرما رہے سن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے حضرت صدیق اکبر دے تبلیغ دے نال اسلام قبول فرمایا
اور اللہ رب العالمین نے آپ نو شرف اور فضیلت عطا فرمائی۔ آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک کسی بھی نبی دا امتی اے شان نہیں پا سکیا جیڑی حضرت عثمان نے پائی۔ وہ کیڑی کہ اللہ دے نبی دی دو بیٹیاں یکے بعد دیگرے آپ دے عقد چاہیے۔ کسی بھی نبی دی دو بیٹیاں اس طرح کسی دے امتی دے عقد چ نہیں آئیاں۔ اے فضیلت شان حضرت آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک صرف اللہ نے سیدنا عثمان غنی نو عطا فرمائی۔ اونا نکاح دی وجہ تو آپ دا لقب ذی النورین، دو نوراں والا۔ اے لقب صرف اساں بریلوی نہیں مندے، وہابی دیوبندی بھی حضرت عثمان دے نام نال ذی النورین لکھ دن۔ ادھے وچ ایک لطیف نقطہ ہے، کدی انہوں نے سوال کرو کہ میاں ذی النورین دا مطلب کی، وہ آکھن گے دو نوراں والا۔ انہوں نے پھر پوچھو بھی حضرت عثمان نو دو نوراں والا آکھیاں کیوں جاندہ ہے؟ آکھن گے جی حضور دی دو بیٹیاں انہوں دے عقد چاہیے، تو انہوں نے آکھو مولوی جی تواڈی مت ماری گئی، جے دے عقد چ نبی دی بیٹی آوے او دو نوراں والا بن جاوے، مصطفیٰ دا ایک نور ہی نہیں مندے ہو۔ سمجھ آئی کہ نہیں؟ آج تک نور و بشر دے جھگڑے، نور و بشر دا مسئلہ حضرت عثمان دے سے لقب تے حل ہو جاندہ ہے۔ میاں انہوں نے کیوں نور آکھیا گیا ہے، ذی النورین دو نوراں والا کیوں آکھیا گیا؟ وجہ یہ ہے کہ نورن علا نور دی دو بیٹیاں سیدنا عثمان غنی دے نکاح وچ آئین، تے پھر عقیدہ اوہ سچائی جڑا میرا امام بیان کر گیا، فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ تو عزیزان گرامی، ایک فضیلت حضرت عثمان غنی دیئے کہ امام الانبیاء دی دو بیٹیاں یکے بعد دیگرے، پہلی وفات پائی حضور نے دوسری دیتی، اور میرے نبی نے فرمایا جب دوسری بیٹی دی وفات ہوئی تو میرے پاک نبی نے فرمایا اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے کر کے عثمان دے نکاح بھی دے دینا۔ ایک فضیلت تے آپ دیئے۔ دوسری فضیلت، جدو حدیبیہ دے مقام تے امام الانبیاء پڑاؤ کیتا ہے، عمرہ کرن واسطے گئے سن، کافرہ نے پیغام بھیجیا کہ اساں تانوں مکہ شریف داخل نہیں ہون دینا۔ امام الانبیاء نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو سفیر بنا کے مکہ شریف گلیا کہ انہوں نے جا کے گل کرو، اساں لڑن نہیں آئے، صرف کعبے شریف دا طواف کرنا آیا، قربانیاں کریں گے واپس چلے جائیں، لڑائی ساڈا مقصد نہیں۔ سیدنا عثمان غنی سفیر بن کے ٹر گئے۔ تھوڑی دیر تو بعد شیطان نے افواہ پھیلا دیتی کہ حضرت عثمان نو مکے وچ شہید کر دیتا گیا۔ ہن خون عثمان دی قیمت رحمت کائنات دی نظر اچ کی۔ امام الانبیاء تک جدو ایک گل پہنچی، حضور ایک درخت دے نال ٹیک لائی اور فرمایا صحابہ میرے ہاتھ تے بیعت کرو، ادوں تک اتھوں نہیں جانا جدوں تک حضرت عثمان دے خون دا بدلہ نہیں لے لینا۔ ایتھے کے اعتراض ہے، خارجی الذہن نجدی خباسا اے اعتراض بڑے دھڑلے نال کر دن کہ پھیلی تے صرف افواہ سی،
تے نبی بیعت لے رہا ہے. اگر نبی نو علم غیب ہوندا تے پھر حضرت عثمان تے قتل ہوئی نہیں. افواہ اتے نبی نے بیعت کیوں لئی؟ پتہ چلیا اتھوں طریقہ استدلال انہاں دا یہ گل کر کے آکھن کے پتہ چلیا حضور نو علم غیب نہیں. لیکن اگر بخاری شریف دی حدیث اتے غور کرو گے تو مصطفیٰ دا علم غیب بھی نظر آ جائے گا. کیوں جدو 1400 صحابہ بیعت کر رہے سن تے آخر تے میرے نبی نے فرمایا اے ہاتھ میرا اے میرے عثمان دا. میں کہا مردودہ بیعت مردے دی نہیں ہوندی، بیعت زندہ دی ہی ہوندی ہے. نبی صحابہ تو بیعت لے کے خون عثمان دی قدر دسیے تے آخر تے اپنے ہاتھ نو حضرت عثمان دا ہاتھ قرار دے کے اپنا علم غیب بھی دس چھڑیا ہے. حضور نے دس دیتا کہ میں عثمان دی بیعت لے رہا ہوں، عثمان زندہ ہے، مریا قتل نہیں ہویا. کیونکہ بیعت ہمیشہ زندہ دی ہوندی ہے، مردہ دی نہیں ہوندی. انہوں نے پوچھو جی حضرت حضور علیہ السلام نو پتہ نہیں سی کہ عثمان زندہ ہے یا وفات پا گیا ہے، تو پھر حضور نے بیعت کیوں لئی اپنا ہاتھ رکھ کے اپنے ہی ہاتھ پہ؟ بخاری اپنے ہاتھ پہ اپنا ہاتھ رکھ کے بیعت لئی اور فرمایا اے ہاتھ میرا اے میرے عثمان دا. ہون اے ہاتھ جدو حضور نے اپنے ہاتھ نو فرمایا ہون حضور دے ہاتھ دی شان کی ایو ہاتھ ہے جنو اللہ اپنا ہاتھ آدھا ہے. ید اللہ فوق ایدیہم، انہاں اللہ دا ہاتھ انہاں دے ہتھاں تے. محبوب دے ہاتھ نو رب اپنا ہاتھ آکھے ہووے کافر جڑا رب تو وکھ آکھے. رب آکھے محبوب دا ہاتھ میرا ہاتھ ہے، محبوب آکھے اے ہاتھ میرے عثمان دا ہاتھ ہے. عثمان دا ہاتھ نبی دا ہاتھ، نبی دا ہاتھ رب دا ہاتھ. اللہ رب العالمین نے محبوب دے ہاتھ دی شان بیان کر دیا، فرمایا محبوب ہاتھ میرا ہے. وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. جدو امام الانبیاء نے ہجرت دی رات کنکریاں یا مٹی سٹی کافراں وال، میرے رب فرمایا محبوب تو نہیں سٹی، اے میں سٹی. وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. فرمایا محبوب تو نہیں سٹی، اے میں سٹی. تو اللہ نے محبوب دے فعل نو اپنے وال منسوب کر کے دسیا کہ میرے محبوب دے کسے کم نو ایویں نہ سمجھا گے. میرے محبوب دا ہر کم خدا دی رضا نال ہوندا ہے. عزیزان گرامی، اے دوسری فضیلت سی آپ دی کہ خون عثمان دے قصاص واسطے نبی پاک نے بیعت لئی اور اس بیعت تے رب انج راضی ہویا کہ اللہ نے قرآن دی سورت فتح وچ اس پوری بیعت دا حال بیان کر چھڑے. ارشاد ربانی فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم وانزل السکینۃ فاصابہم فتحا قریبا. رب کائنات فرماندہ لقد رضی اللہ عن المؤمنین، میں رب راضی ہویا انہا مومنہ تے. یا اللہ کے ناتے فرمایا تحت الشجرہ، جنہ درخت دے تھلے مالک درخت دا ذکر بھی کیتا ہے. جنہ جگہ دے یار دے تلوے لگ جاون مالک انہا جگہ دا ذکر بھی قرآن چکر چھڑ داوے. فرمایا تحت الشجرہ، جنہ نے درخت دے تھلے تیرے ہاتھ تے بیعت کی تھی، میں رب انہاں تے راضیاں. او 1400 صحابیل ان رب کائنات نے انہاں نو رضایت دا سرٹیفکیٹ دیتا وے. انہاں وچ سب تو پہلے بیعت کرن والا ابو بکر تے عمر وی سی. پتہ چلیا او جنیاں بیعت کیتی ہے ساریاں تے رب راضی ہے، تے جنہ تے رب راضی ہوئے مومن کدی انہاں تے ناراض نہیں رہ سکدا. جنہ تے رب راضی ہوئے. ہن ایمان نالے دسو
اللہ تعالیٰ صحابہ دے دلان دے حالات نو جاندا سی یا نہیں؟ یہ دے اتے تے کسے مذہب دا بھی اختلاف نہیں. علم غیب رسول تے اختلاف دنیا دا ہے، وہ بھی آج دی دنیا دا، پرانے متقدمین دا کوئی نہیں. جدوں دے انگریز آئے تے انگریز دے پیداوار کو چند مولوی انہوں نے آگے شوشہ چھڑیا ہے، ورنہ جتھے پرانے بزرگان دے اکابرین دے اگر حوالے پڑھ سو تے کوئی بھی مستفاد علم دا منکر نہیں. لیکن رب اتے تے سارے دا اتفاق ہے. ہن اگر اللہ نو پتہ ہوندا کہ انہاں تے بعد وچ پھر جانا ہے تے رب آکھنا سی میں راضی. میں تاریخ والے پاسے اجے جا ہی نہیں رہا. کیوں؟ قرآن آدھا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. جدو تواڈے وچ کوئی تنازع ہوئے، اختلاف ہوئے، جھگڑا ہوئے، تاریخاں وال نہیں جانا. کی کرنا ہے؟ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. اللہ تے اللہ دے رسول وال رجوع کرنا ہے. جیڑا فیصلہ رب تے رب دا رسول کر دے انہوں مننا ہے. میں قرآن دی گل کر لیا. اے مجالس المومنین ہے میرے کول شیعہ دا ایک مولوی ہویا ہے نور اللہ شوستری، قاضی نور اللہ شوستری انہوں آکھ دے. انہوں جہانگیر بادشاہ نے قتل کیتا سی. یہ دا واقعہ میں حضرت عمر علیہ موضوع سناواں گا انشاءاللہ یہ کی میں قتل ہویا سی. اس دی کتاب ہے مجالس المومنین. یہ دے میں صحابی دی تعریف کرتے ہیں لکھدا ہے کہ صحابی اسے کہتے ہیں جس کی جو حالت ایمان میں حضور علیہ السلام سے ملاقات کرے اور حالت ایمان سے ہی دنیا سے رخصت ہو جائے وہ صحابی. لیکن جو بعد میں پھر جائے وہ صحابیت کی عموم سے خارج ہو جاتا ہے. ہن انہیں یہ گل کر کے اتھو مراد لے لین خلفائے ثلاثہ اور دیگر صحابہ کرام جنہوں نے حضرت ابوبکر صدیق دے ہاتھ تے بیعت کی تھی اور خلیفہ حضرت صدیق اکبر نو منیا. اے آدھنو نوز باللہ اے حضرت ابوبکر صدیق نو خلیفہ منن تو بعد وہ مرتد ہو گئے کیونکہ خلیفہ حضرت علی نے بڑھنا تھی. انہوں نے حضرت علی دا حق ابوبکر صدیق نو دے چھڑیا لہذا وہ مرتد تے کافر ہو گئے. انہوں نے ہن یہ گل لکھی. ہن تساں ایمان نال دسو اے آدھا پیا بھی وہ پھر گئے تے کافر ہو گئے تے رب قرآن وچ کی کہہ رہا ہے؟ میں انہاں دے تے رب کافراں تے راضی ہوندا ہے. رب کائنات نے اگے وضاحت کر چھڈی فرمایا متا سمجھو کہ میں انہاں دے دلاں دے حالات نو نہیں جاندا. فعلم ما فی قلوبہم میں جاندا علم رکھنا انہاں دے دلاں وچ کی ہے. جاندا سا تے رضا دا سرٹیفکیٹ دیتا ہے اور فرمایا کلا راضی نہیں ہویا انہاں دے دلاں اتے انزل السکینتا سکون تے اطمینان نازل کر چھڑے ہے. وَأَصَابَهُمْ فَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا ان قریب انہوں فتح دی خوشخبری دے رہے ہیں. وہ فتح کیڑی ہے؟ حدیبیہ تو بعد اللہ نے مکہ فتح کروایا وے. ان رب تے فرما رہے ہیں میں راضی ہوں میں انہاں دے دلاں نو بولو جاننا. اے کی کہہ رہا ہے؟ ہن اے دسو قرآن دے شرعی انکار نہیں؟ مدودی ایک ہویا ہے مدودی شاید جان دے ہو. آج کل ایک جماعت سیاست دانہ دے وچ مشہور ہے جماعت اسلامی انہوں آدن انہاں دا وڈیرا مدودی. اور میں آدھا ہونا ایک مدودی تے 100 یہودی برابر ہیں. ایک مدودی تے 100 یہ برابر ہیں. وہ دی میرے کول تفسیر پئی ہے قرآن دی جڑی انہیں تفسیر لکھی. وہ دے وچوں لکھدا ہے نعوذ باللہ حضرت عائشہ صدیقہ تے حضرت ام المومنین حفصہ نعوذ باللہ کے زبان دراز سن. جڑا نبی دی بیویاں نو زبان دراز آکھے جنہاں نو قرآن مومنہ دی ماں آکھے اے انہاں نو زبان دراز آکھے تے مڑ یہودیاں دے برابر نہ ہویا. اس مدودی ایک کتاب لکھی ہے خلافت و ملوکیت وہ بھی میرے کول ہے. او دے وچ نے حضرت عثمان غنی حضرت امیر معاویہ تے اعتراضات دی بچھاڑ کر چھڈی.
اور بکواس کر دیں آقدہ ہے کہ یہ کون سا قانون اور اصول ہے کہ ہم صحابی کی غلطی کو غلطی نہ کہیں، جو غلطی ہے وہ غلطی ہے۔ پہلے تو بندہ یہ پوچھے بھی دلیا تو صحابی دی غلطی نو غلطی کی اگنا تیری اوقات کی، جنہوں مصطفیٰ آکھے اصحاب کن نجومی فَبِيَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ، فرمایا میرے صحابہ آسمان نے ہدایت دے، ستاریاں دی مانے دن، ایک دی بھی پیروی کر سو تے ہدایت پا جسو۔ رب دا محبوب آکھے اے ہدایت دے ستارن تے آکھے غلطی ہے، انہاں دی غلطی نو غلطی آکھنا پینا۔ ہوں حدیث دی مخالفت نہیں، مڑ میں تاں ہی آکھیا بھی ایک مودودی تے 100 یہودی ہومن دے ایک برابر۔ شیعہ جڑے نا شیعہ او اس مودودی دی کتاباں اپنی مجلس وچ بڑیاں دھڑلے نال پیش کر دیں کہ اہل سنت عالم نے یہ لکھا۔ میں کو تواڈے نزدیک اہل سنت عالم ہو سی، اساں تو مسلمان نہیں مندے، سنی دور دی گل ہے۔ جڑا صحابہ کرام نو بھوکے اساں انہوں سنی کی میں منیے، او پتر تواڈے ہی ہے ساڈا نہیں۔ کیوں؟ اساں جیڑی عزت نبی دے صحابہ دی کرنے ہیں، اے سارے مدودی رل جامن، نبی دے صحابی دے درد دا کتا جتھے موتر کر دے وے اساں انہوں اس موتر دے برابر نہیں سمجھ دے۔ ساڑھے نا حضور نے فرمایا میرے صحابہ آسمان نے ہدایت دے ستارن، اور نبی جنہوں ہدایت دے ستارے آکھے۔ اچھا جدو یہ حدیث پاک عام پیش کیتی گئی، ایک اور بھی اج کل سکالر اٹھیا ادھروں جیل امجو، انوادن انجینئر محمد علی مرزا، 100 حرام دا کٹھا کرو ایک بندا ہے، او اس قوم دا سکالر ہے اور یوٹیوب تے چھوڑوں دی تقریرہ سن دن۔ انہیں ان اگلے دن آکیا یہ حدیث صحیح نہیں ہے، لا یسیحو، محدثین نے کہا یہ حدیث صحیح نہیں ہے۔ ہن اے گل کر کے صرف قوم نو دھوکہ دیتا جاندہ ہے، جیڑا چونکہ اصول حدیث تو واقف نہیں، انہیں کہنا یار محدثین کیا چھڑیا لا یسیحو لہذا حدیث صحیح نہیں۔ میرے الموضوعات الکبریٰ پڑھو ملا علی قاری رحمت اللہ علیہ دی، ان سارے محدثین نے لکھیا ہے کہ محدثین جس حدیث کے بارے میں کہہ دینا لا یسیحو یہ صحیح نہیں، اس کا مطلب یہ نہیں ہوتا کہ وہ موضوع یا من گھڑت ہوتی ہے، نہیں، فرمایا لا یسیحو کا مطلب ہوتا ہے کہ جو شرائط حدیث صحیح درجے کی حدیث کی ہیں وہ تو نہیں ہیں، لیکن فرمایا کم از کم وہ حسن یا ضعیف ضرور ہو سکتی ہے، تے یہ حسن ہوئے تے مڑ ویسے بھی دلیل ہے، یہ ضعیف ہوئے تے فضائل اعمال ہون تے باہمیں فضائل شخصیت ہون، ضعیف حدیث تمام محدثین دے نزدیک قبول ہوندی۔ توجہ ہے؟ اے وہ دھوکہ ہے جڑا دیتا جاندہ لا یسیحو تو، محدثین نے کہا حدیث صحیح نہیں ہے، اس گل دے اتے بھولنا نہیں، اگر صحیح نہیں یہ مطلب نہیں بھی حسن بھی نہیں ہونی، یہ مطلب نہیں ہو حسن لذات ہی نہیں ہونی یا غیر ہی نہیں ہونی یا ضعیف نہیں ہونی، کیونکہ لا یسیحو کہنا یہ جعلی من گھڑت کو مستلزم نہیں ہے۔ حدیث میں محدثین کا اصول یہ ہے کہ جس کو لا یسیحو کہیں، ملا علی قاری فرماتے ہیں امام سخاوی جس حدیث کو لا یسیحو کہتے ہیں اس کی غایت درجہ انتہا یہ ہے یا وہ حسن ہوتی ہے یا ضعیف ہوتی ہے، اگر حسن ہو تو ویسے دلیل ہوتی ہے، اگر ضعیف ہو تو فضائل اعمال و شخصیت میں وہ قبول ہوتی ہے۔ دوسری گل ہے انہیں آکھا جی ابن حزم نے دے اتنے جرح کی تھی، انہیں ابن حزم یہ ویسے لبرل بندہ ہے، اے پورا قدیم ذہن جدید ذہن رکھن والا سی، قدیم دور جدید ذہن رکھن والا سی۔ یہ میرے کو کتاب پئی ہے الملل والنحل ابن حزم دی، او دے وچ زیادہ عورتاں حکمرانی کر سکتی ہیں۔ ہن ایک گل دی سراسر اسلام دے خلاف ہے، اس واسطے ابن حزم نو تمام محدثین نے آکھیا ہے کہ یہ تقریباً اہل سنت کے راستے سے ہٹا ہوا ہے، تو جڑا راہ اہل سنت دا چھڈی پھردا ہوئے او دی جرا قابل قبول نہیں ہوندی۔ او میں کہا جناب جیلم دے ڈڈو صاحب او تیرا ابا ہے تے تو ہی او دی جرا مانو، اہل سنت دا کچھ نہیں لگدا۔ پھر کہتا امام صاحبی نے اس پہ جرا کی،
میں نے کہا امام ذہبی کی جرح مبہم ہے، انہوں نے کوئی علت بیان نہیں کی، اور جو جرح مبہم ہو وہ جرح قابل قبول نہیں ہوتی، جرح وہی قابل قبول ہوتی ہے جس کی علت واضح بیان کی جائے۔ بہرحال ایک او دی زبان چی علمی الفاظ تو انہوں سمجھ آن یا نان او دے چکل ہوئی تو انہوں بڑے سمجھ آ جائیں۔ ہون حضور نے فرمایا میرے صحابہ آسمان ہدایت دے ستارے، اے حدیث آل سنت دی کتابیں، انس بن مالک تو عبداللہ ابن عمر تو اور دیگر کئی صحابہ کرام تو تعدد ترک نل مروی، اور تعدد ترک جیڑا ہے اے ضعیف نوی حسن دے درجے تک پہنچا دیندہ ہے۔ اے حدیث ایڈی مشہور تے متواتر ہے کہ شیعہ بھی یہ دا انکار نہیں کر سکے۔ اچھا بولو سبحان اللہ۔ جیڑے صحابہ دے منکرن ٹھڈوئیں وہ بھی اس حدیث دا انکار اے انہاں دا سب تو وڈا محدث ہے، انہوں آدھن شیخ صدوق۔ صدوق دا مطلب ہوندہ ہے بہت زیادہ سچا، لیکن جو یہ کرتوت ہیں ویسے لقب انہوں بندہ نہیں، میں دا نا تاں رکھے ہویا شیخ صندوق۔ انہیں صفحہ نمبر 476 دے اتے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ دے بارے اس حدیث نو نقل کیتا ہے۔ کتاب دا نام معانی الاخبار، لکھن والا محمد بن علی ابن بابوے القمی، شیخ صدوق کے نام سے مشہور ہے، جی میں ساڈا امام مسلم ہے ایویں انہاں اے دوے درجے جڑی انہاں دیاں 6-4 کتاباں مشہور ہیں نا شیعہ دیاں، انہاں دے وچوں دوئی کتاب ملا یحذرہ الفقیہ دا اے مصنف ہے، یعنی جی میں ساڑیاں 6 کتاباں حدیث دیاں مشہور ہیں، دوسری مسلم ہے، اسی طرح انہاں دیاں 4 مشہور ہیں، دوسری ملا یحذرہ الفقیہ اے دی لکھی ہوئی، ایسے دی کتاب معانی الاخبار اے دے 476 دے اتے لکھدا ہے کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جو اللہ کی کتاب میں نہ ملے وہ میری سنت میں موجود ہے، میری سنت کو ترک نہ کرو کیونکہ تمہارے لیے کوئی عذر قابل قبول نہیں، اور جو میری سنت میں موجود نہیں وہ میرے اصحاب میں سے دیکھو جس اصحاب میں ہو اسے قبول کرو۔ کیوں؟ کہتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنْ قَالَ أَصْحَابِي فَقُولُ بِهِ فَإِنَّمَا مَثَلُ أَصْحَابِي فِيكُمْ كَمَثَلِ النُّجُومِ، میرے صحابہ آسمان ہدایت کے ستاروں کی مانند ہیں، جس کی بھی پیروی کرو گے ہدایت پا جاؤ گے۔ اگلی گل آتا ہے نبی پاک نے فرمایا میرے صحابہ کا اختلاف واختلاف اصحاب لکم رحمہ، فرمایا میرے صحابہ کا اختلاف تمہارے لیے رحمت ہے۔ اچھا بولو سبحان اللہ۔ جد وہ جڑا سر چڑھ بولے گل لو جڑی مخالف مننے، گل لو جڑی مخالف مننے، صحابہ دی شان تے ایسی ہے کہ یہ تے مخالف بھی انکار نہیں کر سکے۔ اس سے شیخ صدوق دیا دوسری کتاب ہے عیون اخبار رضا، یہ دے وچ حضرت یعنی امام رضا جڑن انہاں تو انہاں روایتاں کٹھیاں کیتیاں، تے یہ دے وچ امام رضا تو پوچھیا گیا کہ جڑے حدیث پا کے میرے صحابہ آسمان ہدایت دے ستارے یہ صحیح ہے یا نہیں، تو امام رضا نے فرمایا وہ صحیح ہے، امام رضا نے فرمایا وہ حدیث صحیح ہے۔ میں کہا جیلم دے ڈڈوا تیرے بڑے پیو جڑے صحابہ دے ٹھڈو ہی منکرن وہ اے حدیث منی بیٹھن تے تو آنا حدیث ہی صحیح نہیں۔ ہن تکلیف پتہ کی اینو اے دے اتے جان بوجھ کے جرا کرن دی انہوں ضرورت کیوں پیش آئی؟ کیونکہ دے وے صحابہ دی پیروی دا حکم سی تے انہاں دا ایک ایتھوں ہوندی سی تقلید صحابہ، تقلید صحابہ ثابت تے لانتی چونکہ تقلید دے منکرن اے آدن فعل صحابی بھی کوئی حجت نہیں تے حدیث ہی غلط ثابت کر دے ہو، لیکن جھلیا فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔
کیونکہ آدن اللہ تو علاوہ اللہ تے رسول تو علاوہ کسی دی اطاعت جائز بولو کٹے والے مسئلے وچ میں جدو فتویٰ لکھیا سی کل 2-4 ورقیاں دا جواب مینوں آیا ہے وہ جڑیاں آیتاں عیسائیاں دے بارے رب نازل کیتی ہیں نا ساریاں مسلماناں تے لائی ہوئی علم نو سلام نہ کراں تے رزلٹ آخر تے کڈیا ہے کٹے کی قربانی چونکہ حضور کی سنت سے ثابت نہیں لہذا اس سے پرہیز کرنا چاہیے میں کہا چلو جیڑی شے حضور دی سنت تو ثابت نہیں انہوں کھاون تو بھی پرہیز کرنا چاہیے اچھا بولو اچھا بولو ایک کو جواب بڑا ہے ایو جیڑی شے نبی دی سنت تو ثابت نہیں انہوں کھانا بھی جائز وکھاندے کیوں ہون اگا استدلال پتہ کی کیتا ایک حدیث اتے قیاس کیتا ہے نبی پاک نے فرمایا المستدرک للحاکم میں کہ حضور نے فرمایا جو پنجوں سے جانور شکار کریں یا دانتوں سے وہ حرام ہیں باقی جائز ہیں لہذا چونکہ بھینس یہ ادھر لکھے ہویا ہے چونکہ بھینس یہ نہ پنجے سے شکار کرتی ہے نہ دانتوں سے تو لہذا اس حدیث کی بنیاد پر یہ کھانا ویک تنن والے پاسے کی میں آ رہا ہے یہ کھانا جائز میں کیا جناب چلو ایو تواڈی مان لئی اس حدیث اتے اگر قیاس کر کے کٹا کھانا جائز تے کھوتا کے دے نال شکار کرتا ہے بولو پنجیاں نال کرتا ہے دنداں نال میں آکسا مہربانی کر ایک تک کھا کیونکہ حدیث نہیں اور سمجھ آئی کہ اگلی بھی گئی آئے بھی ویسے پتہ کوئی نہیں ہے نہ کھا بھی لینا جیڑے آکھن بھی کٹا ہون جائز تا ثابت ہو گیا پر تو کری نہ ساڑی پاہ مل جاسی تو انہوں کھامنا اوکھا کھوتا تو ایسے غلط استدلال کر کے یہ جہالت کے طریقے ہیں اصل ماخذ وہ حدیث نہیں ہے جس کو اس نے بیان کیا ہے میں ابھی اس کی سند پر جا پاؤں گا چونکہ اس وقت میرا وہ مخاطب نہیں ہے میں چلدے چلدے صرف تھوڑا جا چھڑکاؤ کر دیتا ہے کہ یہ تیرا جواب تیرے طفلانہ ذہن کا خمازہ کر رہا ہے بتا رہا ہے تیرا علم کتنا ہے اسی حدیث میں تجھے ایسا پکڑوں تیرا خاندان نہ نکل سکے انج حدیثہ تجھے جائز نجائز ثابت ہوں دے مڑ کوئی شے نہ نجائز رہنی سی نہ جائز رہنی سی قیاس کرنے کے لیے قیاس کی کچھ شرائط ہوتی ہیں میں قیاس شرعی دلیل نہیں بن جاندہ تو بہرحال میں دی جرائی ہن او دا رسالٹ ہی ہو سی اس پمفلٹ دا کہ اللہ رسول تو علاوہ کسے دی مننی ایندہ مرزے دا ذہن بھی ہی ہوئے تے ساری نجدی سوچ دا ذہن ہی ہوئے اس واسطے آدن جے اسائیں حدیث منیے تے پھر تقلید صحابہ ثابت ہوندی کیونکہ نبی تے کہہ رہا ہے میرے کسے بھی صحابی دی تقلید کرو تے ہدایت پا جاؤ تے پھر تھے تقلید شخصی ثابت ہو گئی لہذا تقلید شخصی ثابت جو ہو رہی تے مہربانی کرو کوڑ موڑ مار کے حدیث ہی لیکن وہ حدیث نو ڈاؤن لگا تھی امام بہقی نے الاعتقاد یہ واضح لکھیا ہے کہ یہ حدیث جو میرے صحابہ آسمان ہدایت کے ستارے کی مانند ہیں یہ فرمایا سند کے اعتبار سے تو صحیح نہیں لیکن ایک اور سند ہے جس کو منقطع سند کے ساتھ نقل کیا گیا لیکن امام بہقی کو فیصلہ دے رہے ہیں وہ فرماندن کہ میں ایک صحیح حدیث تک پہنچ گیا جیڑی صحیح حدیث میں نو اس حدیث دے معنی تک پہنچا دیں دی توجہ ہے ایک علمی نکتہ ہے اور فرمایا حدیث کتھے فرمایا حدیث کسی اور کتاب وچ نہیں بلکہ مسلم شریف وچ اچھا بولو سبحان اللہ مسلم شریف دے وچ حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندن
اساں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی اقتداء دے اندر مغرب دی نماز ادا کی تھی، حضور نماز پڑھا کے گھر چلے گئے، اساں چار جڑے دوست بیٹھے ساں بہ گئے کہ یار ایتھے ہی بہ جانے ہاں، نبی پاک دے مگر ہن عشاء پڑھ کے پھر اکٹھے گھر جاواں گے۔ حضرت ابو موسیٰ فرماندے نے اسی سارے اوتھے بیٹھے رہے، میرے امام الانبیاء عشاء دی نماز پڑھاون باہر آئے، آپ نے فرمایا تساں گئے نہیں؟ عرض کیتی سونے اساں سوچیا عشاء دی نماز پڑھ کے گھر چلے جاواں گے۔ میرے نبی فرمایا چنگا کیتا جے، اچھا فیصلہ کیتا جے، لیکن حضرت ابو موسیٰ فرماندے نے جدو نبی پاک کے گل کیتی، امام الانبیاء نے کی کیتا فرفع راسہ الی السماء وکان کثیرا مما یرفع راسہ الی السماء فقال النجوم۔ امام الانبیاء نے آسمان وال چہرہ کر لیا، ستارے جگمگا رہے سن آسمان تے۔ میرے نبی فرمایا میرے صحابہ اے جڑے ستارے نے آسمان دے، اے آسمان واسطے امان ہیں، جنی دیرے قائم رہن گے آسمان قائم رہے گا، جدوں اے ٹر گئے قیامت آ جائے گی، ادوں دا وعدہ آسمان والیاں نو پہنچے گا جدا وعدہ کیتا گیا وے۔ اے گل کر کے میرے نبی فرمایا جویں ستارے آسمان واسطے امان ہیں، ایویں میری ذات میرے صحابہ واسطے امان ہے، ایویں میری ذات میرے صحابہ واسطے امان ہے۔ جدو میں رخصت ہو گیا میرے صحابہ نو وہ گل پہنچے گی جیدہ انہاں نال وعدہ کیتا گیا وے۔ اگو میرے نبی نے فرمایا فَإِذَا ذَهَبْتُ آتَى أَصْحَابِ مَا يُوعَدُونَ وَأَصْحَابِي أَمَانَةٌ لِأُمَّتِي۔ جویں ستارے آسمان واسطے امان، میں اپنے صحابہ واسطے امان ہاں، میرے صحابی میری امت واسطے امان ہیں۔ میرے صحابی اچھا بولو، مسلم پہ پڑھنا صحابہ نو امت دی اچھا بولو امان آکھیا ہے، لیکن وجہ کی ہے سجنا؟ یہ حدیثاں کیوں نظر نہیں آؤندیاں؟ دنیا نفس دی تابع دار بن گئی، وہ دن جو ساڈا نفس آکھے وہ دین تے عقیدہ ہے، جو اساں کہہ چھڑیا وہ غلط ہے یا صحیح ہے، وہ بھاویں جہنم لے جاوے۔ ابو جہل وانگو زد تے اڑے ہوئے نے، اوے مصطفیٰ نے صحابہ نو ایسی برکت قرار دیتا ہے، فرمایا جنی دیر میرے صحابہ نے میری امت امان چ رہے گی، میری امت۔ اچھا امت دی امان دا وسیلہ کون ہے؟ نہیں سمجھ، امت دی امان دا وسیلہ، وسیلہ تو ثابت ہویا پہ، اچھا بول ہو گیا کوئی نہ۔ حضور نے کی فرمایا میں اپنے صحابہ دا وسیلہ امان، میں رخصت ہویا تو میرے صحابہ نو وہ پہنچے گا جڑا انہاں نال وعدہ کیتا گیا ہے، میرے صحابہ میری امت واسطے امان، جدو اے رخصت ہو گئے میری امت نو پہنچے گا جڑا انہاں دے نال وعدہ کیتا گیا ہے۔ سجنا امام بہکی حدیث لکھ کے فرماندے چکے دے وچ بھی مثال نجوم نال حضور نے دتی، فرمایا مینوں یہ صحیح حدیث اس حدیث دے معنی تک لے گئی، اس حدیث دے معنی تک لے گئی۔ بہرحال سجنوں حضرت عثمان غنی دی شہادت والے پاسے آواں۔ سیدنا عثمان غنی نورین رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی خاطر آپ دی بڑی قربانیاں نے۔ نبی پاک نے جدوں بھی اعلان کیتا کون ہے میرے کولو جنت خریدن والا، حضرت عثمان سر فرشتہ آئے نے، تاں کر کے ایک روایت دے مطابق 4 واری، ایک روایت دے مطابق 17 واری جنت عثمان نے نبی تو خریدی، 17 واری جنت عثمان نے نبی تو خریدی ہے۔ ہونے تھے محدثین نے ایک بڑی لطیف گل لکھی ہے، وہ فرماندے نے یار جدو نبی پاک تو ایک واری خرید لئی، دوسری واری حضور نے اعلان کیتا پھر عثمان ہی اگے آ گئے نے کہ گل اگلی خریدی تے شک پہ گیا سی۔ یہ علمی نقطہ ہے، جڑی اگے خریدی شک پہ گیا سی، بار بار عثمان ہی خریدی جاندے نے، کسی ہور نو بھی اگا آن دین۔
इत्थे मेरे इमाम ने बड़ी प्यारी गल लिखी। आला हज़रत फाज़िल बरेलवी मुजद्दिद मियत हाज़रा शाह इमाम अहमद रज़ा खान रहमतुल्लाह व रिदवान आप फरमांदे ने ओ तुहानू समझ नहीं आई, सत एक बारी जन्नत उस्मान ने अपनी जात वास्ते खरीदी है, 16 बारी नबी दी गरीब उम्मत वास्ते खरीदी है, 16 बारी हजरत उस्मान ने नबी दी गुनाहगार उम्मत वास्ते खरीदी है कि जदों नबी दी उम्मत बेकस खड़ी होवेगी, मेरा खाता है ना होवेगा रब दी बारगाह दे अंदर, मैं आखांगा या अल्लाह मेरी वजह नाल जो 16 बारी जेड़ी जन्नत मैं खरीदी है महबूब दे ना गुनाहगार उम्मतियां नू दे दे, इन्हां उम्मतियां नू दे दे। तां करके मेरे नबी ने फरमाया मेरे कई उम्मती भी एडे वजीद इज्जत वाले होणगे, क़यामत वाले दिन उन्हां दे कहण ते हज़ारां गुनाहगारां दी बख्शिश कर दी जाएगी, हज़ारां गुनाहगारां दी बख्शिश कर दी जाएगी। और हज़रत उस्मान गनी ज़ुन्नूरैन रज़ी अल्लाह तआला अन्हु आप सरकार दी सखावत दौरे ज़हरे रिसालत माप सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे अंदर दे लाजवाब सी। हज़रत उस्मान ने आखिरी दम तक सखावत करते रहे ने। हज़रत सिद्दीक़ अकबर दे दौर दे अंदर कात साली पै गई, फसलों की पैदावार ना हुई, लोगों के घरों अनाज खत्म होया। अशरिया दे अंदर इमाम मुहम्मद बिन हुसैन अजुर्री रहमतुल्लाह अलैह आप अपनी सनत दे नाल इस वाक़या नू बयान करते ने। हज़रत सिद्दीक़ अकबर को लोग इकट्ठे हो के गए कि कुछ करो यार, बारिश नहीं हो रही, लोग भुखे मर जाएंगे। सिद्दीक़ अकबर ने फरमाया सबर करो, शाम तक अल्लाह तुहाडे नाल कोई ना कोई तुहाडा वसीला पैदा फरमा देवेगा। लोग घरां नू चले गए। जदों शाम दा वेला होया हज़रत उस्मान गनी दा ओ काफला जिहड़ा तिजारत वास्ते गया ओ हज़माल ऊंठां नाल लदया माल मक्के शरीफ मदीने शरीफ दे अंदर दाखिल हो गया। लोगों नू पता चलिया हज़रत उस्मान दा काफला आ गया वे। मदीने दे ताजर इकट्ठे हो के गए, जाके दरवाजे ते दस्तक दी। हज़रत उस्मान नू कहन लगे यार मदीने में ऐतकी पैदावार कम हुई है, सानू पता लगा तुहाडे कोल अनाज असी खरीदन आए। आपने फरमाया अंदर आ जाओ, गोदाम दे अंदर ले गए। ताजरा नू कहन लगे मैनू ये दसो जेड़ा माल मैं खरीदे आवे ओदा मुनाफा किन्ना देवोगे? उन्हें आख्या अगर 10 दिरहम दा खरीदे 2 दिरहम बाद देवांगे। आपने फरमाया नहीं यार मैनू इहदे तो ज्यादा लभदा पिया वे। उन्हें आख्या 4 गुना ज्यादा साडे तो ले लाओ। फरमाया नहीं मैनू इहदे तो भी ज्यादा लभदा है। उन्हें आख्या 6 गुना ले ला। फरमाया मैनू इहदे तो भी ज्यादा लभदा है। उन्हें आख्या यार मदीने विच साडे तो इलावा ते ताजर कोई नहीं, वो केड़ा ताजर है जिहड़ा तैनू इन्ना वध दे रहा है? फरमाया मेरा रब देंदा वे, मेरा रब दे रहा वे। वो आदा 1 दिरहम मेरे नां ते खर्च करो, मैं 1 दिरहम 10 दिरहम करके मोड़ांगा। 1 दिरहम दे 10 मोड़दा वे, लिहाजा मेरा रब दे रहा है। आपने सारा माल बाहर कढ़िया, अल्लाह दी रजा वास्ते मदीने दे गरीबां विच वंड दिता। फरमाया अजर रब तो लवांगा। हज़रत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमांदे ने मैं उस रात सुता वा, ख्वाब दे अंदर की वेना वा इमामुल अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तशरीफ ले आए ने। नूरानी छड़ी हथ जे, नूरानी चेहरा चमकदा वे, पगड़ी शरीफ बनी हुई है, चमकदे तेजी तेजी नल जा रहे ने। मैं आख्या या रसूल अल्लाह मैं ते तुहाडे नाल कोई गल करना चाहता था, तुसी बड़ी जल्दी में जा रहे हो। फरमाया अब्दुल्ला अज जन्नत विच उस्मान दी शादी होर नाल असां उत्थे पहुंचने आ पे। ओ जेड़ा काम हज़रत उस्मान ने कीता सी, मदीने दे गरीबां नू सारा माल वंड दिता। ओए सजना इसे नू अल्लामा इकबाल बोलिया वे, जवाब शिकवा दे अंदर फरमांदा है इस दौर में मैं और है मस्त और हर कोई मस्त में ज़ौक़े तने आसानी है। अखे इस दौर दे विच हर बंदा ही अपनी मैं दे विच मस्त है। इस दौर में हर कोई मस्त में ज़ौक़े तने आसानी है।
تم مسلمان ہو، یہ انداز مسلمانی ہے، حیدری فقر ہے نہ دولت عثمانی ہے، تم کو اسلاف سے کیا نسبت روحانی ہے۔ اقبال آدھا آج دے مسلمانوں تواڈے کول نہ مولا علی والا فقر فقیری والی زندگی ہے، نہ حضرت عثمان والی دولت ہے، کیونکہ تواڈی دولت لگے کیبلاں دے بلاں تے، سکول دیاں پینٹاں تے، انگریزی کتاباں تے، تواڈی دولت کدی جمعیاں تے لگے، کدی فلماں کنجراں تے رنڈیاں دے ناچ گانے تے لگے۔ عثمان دی دولت انہاں بے غیرتیاں تے نہیں، محمد دے دین تے لگ دی رہی ہے۔ وجہ ہے پوترا کے مولوی صاحب پرناونا ہے، پہلی باری پرناونا ہے، کیڑا کو نیت شادیاں ہوندی ان کو بڑا کنجر نہ ساد لواں، میں کہ ہر بندہ اپنی برادری والی جاندا ہے، ناراض تو نہیں ہوئے؟ چلو جڑا ہو جاوے دانے نہ دیوے جی، اچھا بولو سبحان اللہ۔ اگے کئیاں نہیں دیتے تے کیڑا میں مر گیا، اور ہر بندہ اپنی بولو جے بندے چنگے ہون، جی میں سنت نکاح نبی دی سنت ہے، ایویں مصطفیٰ دا ذکر کرواون، جے مسلمانی ہوئے تاں جڑی قوم انج ڈھول دی دیوانی ہوئے، مسجد دے بوئے تو بھی ڈھول بجا کے لنگے، اے مرد امی آکھنا تھا مسلمان آتے، وہ سل میرا دل کردہ بھی چنگا سوٹا ہوئے، تے کانڈج مار کے بندہ پوچھے اے مسلمانی، اینو مسلمانی آدھے ہو؟ حضرت عثمان غنی اپنی دولت نبی کی شریعت کی مخالفت میں نہیں بلکہ مصطفیٰ کی شریعت پر لگاتے رہے، اسی لیے تو نبی نے فرمایا جنت ستارہ ہماری خرید لئی سو۔ اے صحابہ کرام دا کردار اور عمل سی، تو ساڈا کی ہے کنجراں تے لانے ہومن تے بڑا لگدا ہے، مسجد دینے ہومن تے دیکھ کے کڈنا بھی کدیں 100 والا نوٹ نہ نکل آوے، اچھا بولو سبحان اللہ، انہوں بھی 6 واری ویکھنا ہے کدیں 100 والا نہ نکل آوے، تاں کر کے مڑا دن استاد جی فصلہ نہیں پیوں دیاں، میں کہا جی آپ رب دے نا تے دیتا ہوندہ تے نرمے سڑ دے، کیوں جس دا عشر کڈیا جاوے جڑی فصل دا انہوں تے نقصان ہو ہی نہیں سکدا، رب دے راہ تے نہیں دینا، پٹھیاں دا بھی عشر ہے، پتہ جی جڑے پٹھے گڑتے ہو نا ماں اے دا بھی عشر ہے، ہر فصل دا عشر ہے، کنک دینے ہاں مڑاپے پانی پھرنے، جے رب دے راہ تے او 20واں حصہ دیتا ہوندہ مالک ایسی برکت پاؤنی سی، انہوں 40 کر کے تینوں موڑ دینا سی، لیکن یقین جو نہ رہا، اوج بہانے بناؤں گے، ہیلے بہانے تدبیرہ کر کے بھی کسے بہانے نرمی نکل آوے، این بندہ ہے او بندہ ہے، میں ایک نال کھپدہ اخیر میں کیا دینے ہی نہیں دے، نہیں تا مڈو نہ دے، میرا کیوں سیر کھا دیا، جدو بہانے بناؤنے رب دے راہ تے دیون لگیاں، وہ تو ایو حالاتی ہونے، اور حضرت عثمان دا فرمان سن، فرمایا میرا رب مینوں اس تو بھی زیادہ دے رہے ہیں، وہ 1 درہم دے 10 کر کے موڑ دائیں، ایمیں دنیا تے عثمان نہیں ہوندی، کیوں جنہ دا یقین رب تے نہ ہووے، ساری دنیا رب انہاں دی خادم بنا چھڑ داوے، ایندہ یقین پیدا تے کر کے ویکھ، تو یقین نل دے رب دے راہ تے، جڑا مستحق کے عشر انہوں دے، جے تیری فصل اور نقصان ہو جائے میرے کو لے لگے، جا کر کے تو ویک، لیکن گالے یقین دی، یقین پیدا کر اے ناداں، یقین سے ہاتھ آتی ہے وہ درویشی کہ جس کے سامنے جھکتی ہے فغفوری، اقبال آدھا رب دی ذات تے یقین پیدا کر، مڑ ویک سا فغفور تے خاکان رنگے بادشاہ بھی تیرے غلام بن جسو۔ عزیزان گرامی، سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف سب تو پہلے جس لانتی نے تحریک اٹھائی وہ یہودیوں مسلمان ہویا تھی، عبداللہ ابن سبا یہودی دا نام ہے، ابن سباد بھی آکھیا جاندہ ہے،
کالی رنگ دی دی ماں سی محدثین نے انہوں کالی ماں دا پتر بھی لکھیا کتاباں وچ پتہ چلیا جڑا بے ایمان ہوئے او دی اماں تک پہنچ کے او دی اماں تک پہنچ کے گل کرنی محدثین دی سنت کالی ماں دا پتر شریعہ میرے کول پئی امام محمد بن حسین اجری دی اگر یہ لفظ نہ لکھے ہون میں ذمہ دار جڑا عثمان دے خلاف چلے انہوں ایڈے وڈے محدث نے کالی ماں دا پتر رکھے ہے تے جڑا نبی دے سارے صحابہ دے خلاف چلے خود رسول دی ذات نو بھونکے انہوں میں کیڑا لقب دے ماں بولو اکئی شو دے 4 جماعتہ پڑھ گئے سکول لیں اوتھے باہر بہ گئے استاد جی انی گالی کرنیاں لا پیار پیار نال محبت نال تقریر کرنی چاہی دی اے میں کہ جدوں دی یہ محبت آئی ہے نا تو شوگر بھی ادوں دی ودی ایویں نہیں ہن ایمان نال دسو بندہ ہوئے شوگر دا مریض ان میں آکھاں جناب کھانڈ دی بڑی شان ہے مریض دا بٹھا نہیں پاؤنا میں گل کرتا ہوں نا تینوں اپنی ذات دا غصہ لگے اوڈو ڈامیں ایمان اس کا نام نہیں ہے ایمان دا نہ ہی اپنی ذات دی گل ہوئے سنت رسول تے عمل کر دیا معاف کر لیکن جدو دین دی گل ہوئے مڑ مولا علی وانگو خیبر شکن بن اچھا بولو جدو مرحب آیا سی حضرت علی دے مقابلے تو نے کیا سی سینہ چوڑا کر کے میرا نام میری ماں نے مرحب رکھیا ہے حضرت علی اگوے نہیں سی فرمایا میں تے مبلغ بندہ تسبیح پھیرن والا صوفی اللہ اللہ کرن والا میں تے حجرے چلنا تو جان تیرا کام جانے یہ کیا سی کیا سی فرمایا چوڑیا جے تیری ماں تیرا نام مرحب رکھے میری ماں میرا نام حیدر کرار رکھے ہو ہلکا یاراں تو بریشم کی طرح نرم رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن اوہ اپنے ہومن اقبال آدھا ریشم مانگو نرم ہوندہ ہے مومن جدو حق باطل دا ٹکراؤ ہوئے او دو نرمی کرنی یہ دلے کا کام ہے غیرت کا پہاڑ بننا یہ باب فرید کے غلام کا کام ہے تو عزیز آنے کی رامی اس کالی ماں دے پتر نے اسلام قبول کیتا لوکنج بڑھ گیا بسرے گیا مصر گیا مدین گیا انہیں شام چو لوکاں نو کڑ دیتا او چکے پوری سازش دے تحت ایک منظم منصوبے دے تحت آیا سی اخیر بسرہ دے لوگ او دے ہتھی چڑھ گئے کیونکہ 9 مسلم سن اسلام دی روح نو مکمل جان دے نہیں سن انہاں کی کام کیتا انہاں جڑے حکمران سن علاقے دے انہاں دے اتے تنقیدہ شروع کر دیتیاں حضرت عثمان تک جدو یہ گل پہنچی آپ نے حضرت علی نو فرمایا جی میں تساں فیصلہ کر دیو میں اوویں کر دینا انہاں کہا جی ساڈا بناؤ گورنر کوفے دا محمد بن ابی بکر نو آپ نے آرڈر نامہ جاری کر دیتا اے تھوڑے دنوں تو بعد پھر واپس آ گئے حضرت علی نو کہن لگے کہ ساڈے ہتھی ایک غلام آیا ہے اے تبری البدایہ والنہایہ دیگر تاریخ دی کتابیں تقریباً ساری ڈسکس سے میں صرف دا خلاصہ بیان کر رہے ہیں حضرت علی نو کہن لگے ساڈے ہتھی ایک غلام آیا ہے اونٹ بھی حضرت عثمان دا ہے جے دے اتیو سوار ہے غلام بھی حضرت عثمان دا ہے او دے کولو اسا دے تلاشی لئیے خط نکلیا ہے کہ او دے کول خط سی کہ حضرت عثمان نے آرڈر دیتا ہے کوفے دے گورنر نو کہ جی میں یہ آن انہاں دے سیر وڈ دے تے ادھروں سانو کہہ دیتا نے میں انہوں معزول کر دیتا ہے ادھروں ساڑھے قتل دا آرڈر جاری کر دیتا ہے لہذا ساڑھے نال ہوئی ہے خیانت ساڑھے نال ہوئی ہے خیانت اساں دا بدلہ لین تو بغیر نہیں جانا ہن اگوں بھی تے مولا علی سی اچھا بول مولا علی سرکار نے فرمایا
ایک قافلہ مدین چو آیا، مدین چو آیا، مدائن بھی آخدن، ایک کوفے وچوں آیا، ایک بصرہ وچوں آیا، ایتھوں کٹھے واپس گئے۔ اگے ایک جگہ تو تواڈے رستے وکھرے وکھرے سن، تسا اپنے اپنے رستے تے لگ گیا، کوفے آلے کوفے دے راہ تے، بصرہ آلے بصرہ دے راہ تے، مدائن آلے مدائن دے راہ تے۔ غلام ملیا ایک پارٹی نو، تینے کٹھیاں کیویں ہو گئیں؟ اے بولو، تینے کٹھیاں کیویں ہو گئیں؟ حضرت علی سمجھ گئے نا دی سازش اے جناب مسلمانہ میں تفرقہ پاؤنا چاندے نے، تاں کر کے کئی رافضی خنزی رکھ دے نے کہ حضرت علی حضرت عثمان دے قتل اتے راضی سی، تاں کر کے انہاں رضا نال قتل کروایا۔ نانا چٹا جھوٹ ہے، اے شیعہ دی کتاب عمالی توسی، اے دے وچ انہاں دے محدث نے خود لکھے ہے۔ حضرت علی فرماندے نے اگر لوگ مینوں آکھن مقام ابراہیم تے کھلو کے قسم دے، میں اتھے بھی قسم دے من واسطے تیار ہاں، میں عثمان دے قتل وچ راضی کوئی نہیں سا۔ مولا علی نے فرمایا میں عثمان دے قتل وچ راضی کوئی نہیں آؤ، لیکن چونکہ ماحول اس طرح دا بنا دیتا گیا کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نوئی آپس دے اندر لڑوا دیتا گیا۔ بہرحال سجنا انہوں نے آکے حضرت عثمان غنی دے گھر دا جدو محاصرہ کیتا ہوئے، صحابہ کرام نے اپنے اپنے بیٹے حضرت عثمان دے پہرے تے منتخب کر دیتے۔ حضرت امام حسن تے امام حسین تلواراں لے کے حضرت عثمان دے دروازے تے کھلوتے پہرا دیندے رہنے۔ علی والوں کے دل کالے نہیں ہوتے، علی والوں کے دل کالے نہیں ہوتے، جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے۔ بتلا دیا عثمان کا پہرا دے کر علی کے شہزادوں نے، علی والے صحابہ کے مخالف نہیں ہوتے۔ عزیزان گرامی خود علی پاک دے شہزادے پہرا دیندے رہنے۔ محاصرہ انہا تنگ کر دیتا گیا کہ حضرت عثمان غنی دا پانی بھی بند کر دیتا گیا۔ آج تک تو سن دو اسے حضرت امام حسین دا پانی بند ہویا، وہ دے نا دیاں سبیلہ میں لونا ہے، میں اے نہیں آدھا کیوں لونا ہے لایا کر، لیکن چھلیا جیڑا حسن دے حسین دا بھی آقا ہے، جیڑا حسن حسین دے باپ دا بھی آقا ہے، کدیو دے ناتے بھی سبیل لا لیا کر۔ حضرت عثمان غنی دا 40 یا 50 دن پانی بند رہا، کھاری کوڑا پانی پیندے رہے، اور پانی بھی کیڑے کنویں دا بند کیتا، جیڑا کنواں خود عثمان نے خرید کے مسلمانوں نو دیتا دی۔ فرمایا آج میں نو اسے کھودا پانی نہیں پین دیتا جا رہا، جیڑی مسجد نبوی دی جگہ حضرت عثمان نے خرید کے دیتی تھی، آج اسے مسجد میں جاتے نماز پڑھنی تنگ کر دیتی گئی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام کہنے لگے سانو اجازت دے ہو اسائنہ نل جنگ کرنے ہیں۔ فرمایا نا میں نہیں چاہتا، میرے نبی دے شہر مدینے دی حرمت پامال ہوئے، میں اپنا خون تے دے سکنا، میں محبوب دے مدینے دی حرمت پامال نہیں کر سکتا۔ حضرت صحابہ کرام کہنے لگے یار پھر اتھوں چلے جاؤ، شہر چلے جاؤ، امیر معاویہ کل شام چلے جاؤ۔ آپ نے فرمایا عثمان ساری زندگی ترے رسول نل جڑ کے رہے ہیں، اج آخری ویلے یار دا شہر چھڑ دے وہ دل گوارا نہیں کردا۔ انہاں کیا پھر حکومت چھڑ دے ہو، نہ جنگ کرن دی اجازت دین دے ہو، نہ حق جناب اتھوں جاندے ہو، پھر حکومت چھڑ دے ہو۔ آپ نے فرمایا وہ بھی نہیں چھڑنی، کیونکہ میں نو پاک نبی نے فرمایا زی عثمان اللہ تینو ایک قمیص پہنائے گا خلافت دی، منافق اتارن دی کوشش کرنگے، جان دے دے میں پر وہ قمیص اتاری نہ۔ فرمایا میں رسول دے حکم دی خلاف ورزی نہیں کر سکتا۔ سجنہ ان پانی بند، مولا علی وال پیغام بھیجا حضرت عثمان نے کہ میں او عثمان جنہیں پیاسے مسلمانوں یہودی تو پانی لے کے دیتا دی،
اج میرے تے پانی بندے حضرت مولا علی مشکاں لیاں سواری تے سوار ہوئے پانی لے کے حضرت عثمان وال جاندے نے پہ ظالمہ تیر مارے مشکاں پاڑ دیتیاں حضرت مولا علی نال جھڑپ ہوئی آپ زخمی ہو گئے آپ دی پگڑی شریف بھی زمین تے گر گئی آخر کار حضرت مولا علی نے فرمایا ہے شر پسندی کر کے ہٹن گے عزیزان گرامی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قرآن اٹھایا اپنے طاق وچوں تے پڑھن لگے حضرت جناب حضرت نائلہ نو حضرت عثمان نے فرمایا اج رات اج میری اکھ لگی ہے تھوڑی دیر پہلے میں نبی پاک نو خواب وچ ویکھیا ہے حضور نے فرمایا عثمان اج روزہ ساڈے نال ہی افطار کرنا ہی جس دن آپ شہید ہوئے نا آپ دا روزہ بھی سی 18 ذی الحج جمعہ دا دن سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ رہے ہیں اشتر نخعی اور بھی کئی ظالم انصار دے پچھلے گھراں ملو دیوار پھیلانگی چھت چیر کے اندر آ گئے حضرت عثمان قرآن ہاتھ پڑھ دینے پہ ایک ظالم نے وار کی تو فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ قرآن دی اس آیت دے اتے پہلا خون دا چھٹا حضرت عثمان دا ڈگیا ہے آج بھی وہ قرآن مصر دی عجائب گھر دے اندر موجود ہے جنہوں تے حضرت عثمان غنی دے خون دے چھٹے نے عزیزان گرامی میرے نبی فرمایا جتھے اللہ دے بندے رب دے دین واسطے شہید ہوندے او زمین بھی او دی شہادت دی قیامت والے دن گواہی دے گی حضرت عمر دا خون مسجد دی زمین تے ڈگیا مسجد گواہی دے گی حضرت مولا علی دا خون مسجد دی زمین تے ڈگیا انہاں دی شہادت دی گواہی مسجد دے گی امام حسین دا خون کربلا دی ریت تے ڈگیا کربلا دی ریت دے ذرے میدان قیامت وچ آپ دی شہادت دی گواہی دے گے حضرت عثمان غنی دا خون اللہ دے قرآن تے ڈگیا عثمان دی گواہی زمین نہیں بلکہ رب دا قرآن دے گا اللہ دا قرآن دے زی پہلا وار ہویا سر تے خون دا فوارا قرآن تے ڈگا زخمی ہو کے ڈگے ظالم نے مصحف نو لت ماری وہ گھوم کے دوسرے پاسے ہو گیا دوسرا بے ایمان آپ دے اتے چڑھے آئے تلوار مارن لگا آپ دی بیوی دوڑی حضرت نائلہ انہیں ہاتھ تھگاں کیتے انگلاں کٹیاں گئیاں حضرت عثمان غنی نو اس بیوی نال محبت بڑی سی آپ نے جدو دیاں انگلاں کٹیاں ویکھیاں فرمایا ظالمہ تیرے ہاتھ ٹوٹ جان یا حضرت عثمان نے گل کیتی یہ خبیث تا ہاتھ ٹوٹ کے زمین تے آپے آوے اے وہی گل یہ تھے نہ سمجھی مجبور سن یا لاچار سن میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے اوہ حسین نو یا نبی والیاں نو مجبور تے لاچار نہ سمجھیا جے طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھی من رضائیں دنیا اتوں پیاسے ٹر گئے دین دنی دے سائیں عزیزان گرامی حضرت عثمان غنی عصر دی نماز وقت شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جڑے آخری جملے بولے تاریخ الامم والملوک جنہوں تاریخ تبری بھی آکھ دینے البدایہ والنہایہ المصنف ابن ابی شیبہ انہاں ساریاں کتاباں دے اندر موجود ہے حضرت عثمان نے فرمایا مسلمانوں آج مینوں بے گناہ مارے آجے قیامت تک کٹھے کھلو کے ایک مسجد نماز نہیں پڑھ سکو گے آج ویکھ لا امت دن بدن تفرقے دا اور ہی شکار او تو شروع ہے سی کام حضرت عثمان گل کیتی بعد صحابہ دی جنگاں آپس چوئیں حضرت عثمان شہید ہوئے 50,000 بندہ
بعد والیاں جنگاں شہید ہویا ہے، رب عثمان دے خون دا او بدلہ لیا ہے، 50,000 ماریا۔ حضرت عثمان نے فرمایا مینوں ماریا جی بے گناہ، قیامت تک اختلاف دا شکار رہو گے، ایک مسجد کٹھے کھلو کے نماز نہیں پڑھ سکتے ہو۔ اے او قوم ہے دوستو، کلمہ پڑھ کے لبادہ کلمے دا اوڑھ کے جانشین رسول جنہیں اسلام دی خاطر انیاں قربانیاں دیتیاں، اور سب تو وڈا کارنامہ حضرت عثمان غنی دا کہ قرآن نو ایک جگہ تے کٹھا کر کے امت نو دیتا سن۔ یہ حضرت عثمان نے کیتا ہے۔ آپ نو جامع القرآن بھی آکھیا جاندہ ہے، قرآن پاک نو جمع کرنا والے حضرت عثمان دا اتنا بڑا کارنامہ، لیکن یہودیاں دی سازش وچ مبتلا ہو کے کئی نو مسلم بھی نار رل گئے کہ خلیفہ رسول، جانشین رسول، داماد رسول نو شہید کر دیتا بے گناہ۔ تو عزیزان گرامی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن 18 ذی الحج، جمہور دا قول ہی ہوئے، شیعہ لوگ 18 ذی الحج نو جشن غدیر مناؤں دن، او در پردہ حضرت عثمان دی شہادت دی خوشی کر دن۔ اہل سنت دا اونا خبیثہ نال کوئی تعلق، ساڑھے بزرگاں نے لکھے ہے 10 محرم دے دن نہ خوشی کرو نہ غم کرو۔ کیوں؟ فرمایا خوشی کرنا خارجیاں دا کام میں، غم کرنا رافضیاں دا کام میں۔ اہل سنت نہ غم کر دن نہ خوشی کر دن، اہل سنت ذکر حسین کر دن۔ جی میں اساں اودوں ذکر حسین کرنے ہیں، آج بھی نہ خوشی کرنے ہیں نہ غم کرنے ہیں، بلکہ ذکر عثمان کرنے ہیں۔ انہیں دے نا تے سالے ثواب کرو، انہاں دے نا تے ختم دیواؤ گھراں وچ، اپنے اگو رکھ کے نا روٹی، اپنے اگو ضروری نہیں بھی مولوی آوے، اپنے اگو روٹی رکھ کے ختم شریف 4 سورتاں پڑھ کے دعا مانگ کے حضرت عثمان دے نا دی کسی مستحق نو کھوا دیو، اللہ راضی ہو سی۔ اچھا بولو، اچھا بولو۔ جدوں دا تواڈے وچ جراثیم آئے نا، تانوں صدقے خیرات تو دنیا روک چھڈیا ہے۔ اگے یاری کر دی سی نا قوم تے دودھ بھی لبدا سی، جدوں دی یاری تو گئی بولو دودھ تو بھی گئی، ہون تا گھر والا جا کے آکے نا بیگم نو چاہ دا کپ دا دودھ دی چھڈے تے تینوں دیواں، جد کیونکہ میں اگے دسیا صدقہ خیرات جیڑی شے وچ ہوے او دے وچ برکت ہوندی، او دے وچ برکت ہوندی۔ اج بعد نماز عشاء نہیں بلکہ میں اج لاہور جانا ٹھیک ہو گئے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ آخر